السلام علیکم سجنو تے بیلیو۔ قوماں یکدم نہیں تباہ ہوندیاں، بڑے عواقب ہوندے نیں، بڑے حادثات تے بڑیاں وجوہات ہوندیاں نیں قوماں دے زوال دیاں تے قوماں دے تباہ ہون دیاں۔ ساڈا مسلماناں دا شاندار ماضی ہے۔ اسی بے حد عظیم شخصیات جیہڑیاں نیں ساڈے مسلمان معاشرے نے پیدا کیتیاں۔ دنیا دے ہر ملک دے وچ، ہر سوسائٹی دے وچ ساڈا نام سی، ساڈے کتب خانے سی، ساڈیاں درسگاہواں سی، پوری دنیا چوں لوگ تعلیم حاصل کرن آندے سی۔ جدید سائنس دے جیہڑے بانی نیں، اوہ وی مسلمان نیں۔ جس طرح کہ تہانوں میں تھوڑا جیہا احوال دسدا کہ مسلمان حکمراناں نے تے مسلمان معاشریاں نے بجائے اس دے کہ اوہناں دے احسان مندے، اوہناں دے نال کی سلوک کیتا۔ سب توں پہلے اسی ذکر کراں گے یعقوب الکندی دا۔ یعقوب الکندی فلسفہ، طبیعیات، ریاضی، طب، موسیقی دے وچ ماہر آدمی سی اپنے دور دا، کوئی ثانی نہیں سی اوہدا۔ لیکن اوہدے نظریے دے مخالف بادشاہ نوں، خلیفہ نوں جدوں اقتدار ملیا تے اوہنے مولویاں کولوں فتویٰ لے کے اوہنوں سزا دلوائی، 60 برس دا بڈھا یعقوب الکندی، ٹھیک ہے، کہ اوہنوں کوڑے مار مار کے اوہنوں اینا کو زخمی کر دتا کہ اوہ وچارا اپنے حواس ہی کھو بیٹھیا۔ اوہدیاں کتاباں ساریاں ضبط کر کے جلاتیاں گئیاں۔ اوہ خزانہ جیہڑا اس دور دے وچ جیہنے مسلماناں نوں ترقی دینی سی، آن والیاں نسلاں نے اوہناں دی بیس تے ترقی کرنی سی، اوہ ساریاں کتاباں ضائع کر دتیاں گئیاں۔ اوہ باقی دی عمر وچارا روپوشی دی حالت دے وچ کتھے، کیہڑے حال دے وچ مریا تے اوہدی قبر اج کتھے ہے، کسے نوں کوئی پتہ نہیں۔ اسے طرح ابن رشد، ابن رشد یورپ دی ترقی دے وچ اک مرکزی کردار ہے۔ عالم تے مجدد، اندلس دے مشہور عالم دین نے ابن رشد دی مشہوری تے دانشوری توں خائف ہو کے کہ ایہہ زیادہ مشہور ہو رہیا ہے میرے توں، کہ میں عالم دین ہے، میری لوگ اینی عزت نہیں کردے، میریاں گلاں نہیں لوگ ایڈے دھیان نال سندے، ایہہ توں کیوں سندے نیں؟ اوہنے ایہدے بے دین ہون دا فتویٰ جاری کر دتا کہ اوہنوں فیر سزا دتی کہ جامع مسجد دے ستون دے نال بنھ کے نمازیاں نوں حکم دتا کہ ایہدے منہ تے تھکیا جاوے۔ ایسی تذلیل آمیز سزا پان توں بعد ابن رشد جیہڑا ہے، اوہ ایسی تاریکی تے گمنامی دے وچ چلا گیا کہ ساری زندگی اس توں بعد کسے نوں نظر نہیں آیا۔ ایہہ حالات سیگے ساڈے مسلماناں دے تے عالم دیناں دے تے خلفاء دے، حکمراناں دے، موجداں دے نال۔ اج اس ابن رشد دی جیہڑی تصنیفات نیں، اوہناں دی کتاباں تے اوہدی جیہڑی ہے ایجادات توں مستفید ہو کے جدید یورپ نے جیہڑی ترقی کیتی ہے، اوہ ابن رشد دی جیہڑی ہے ایجادات دے اتے ترقی کیتی ہے، اوہدے افکار دے اتے چل کے ترقی کیتی ہے۔ اس توں بعد آ جاندا ہے جی ابن سینا، جدید طب دے بانی۔ اوہناں نوں وی گمراہی تے مرتد دا الزام لا کے مختلف حکمراناں نے اوہناں دا تعاقب جاری رکھیا۔ اوہ وچارا کدی کسے شہر چ رلدا سی، کدی کسے شہر چ گمنامی چ آ کے پناہ لیندا سی۔ ٹھیک ہے جی۔ اوہنے اپنی مشہور کتاب القانون فی الطب، جیہڑی کہ سالاں سال تک مشرق تے یورپ دی ہر مشہور یونیورسٹی دے وچ پڑھائی جاندی رہی۔ مسلمان حکمراناں نے اینے ظلم کیتے اس بندے دے نال، ابن سینا دے نال، کہ اوہ وی اپنی آخری زندگی جیہڑی ہے روپوشی دی حالت دے وچ اوہ چھپیا رہیا۔ تے اوہدے فوت ہون توں بعد اوہدی کتاب جیہڑی ہے القانون فی الطب جیہڑی ہے منظر عام تے آئی سی۔ اوہنے لکا کے رکھی ہوئی سی کہ میرے مرن توں بعد ایہہ کتاب جیہڑی شائع کریا جے، چھاپیا جے۔ اس توں بعد نمبر آندا ہے زکریا رازی، عظیم فلسفی، کیمیا دان، فلکیات دا تے ماہر تے طبیب۔ الرازی نے جیہڑا، اوہنوں ایہناں نے جھوٹا، ملحد، کافر قرار دتا۔ حاکم وقت نے سزا دتی کہ زکریا رازی دے سر تے ایہدیاں ساریاں کتاباں اونی دیر تک ماریاں جان جنی دیر تک ایہہ مر نہیں جاندا یا ایہدا سر نہیں پھٹ جاندا۔ لوکاں نے اوہ کتاباں اوہدے سر تے ماریاں۔ اوہ موٹیاں موٹیاں ثقیل کتاباں سیگیاں، موٹیاں موٹیاں، کافی بھاریاں۔ اس دور دے وچ پیپر وی، بریک پیپر تاں ہوندا نہیں سی، موٹی جلد دے پیپر ہوندے سی، ہتھ نال لکھیاں جاندیاں سی۔ اوہ کتاباں مار مار کے اوہدا سر پھاڑ دتا، ایون کہ اوہ وچارا زکریا رازی جیہڑا انھا ہو گیا۔ تے اوہ ساری زندگی اوہنے جیہڑی ہے اوہ گمنامی دے وچ جیہڑی ہے اوہ گزار دتی۔ گمنامی دے وچ اوہ کسے گوشہ نشین ہو کے اوہ مریا۔ تے اپنا اس توں بعد جیہڑا ہے اوہ دوسرا آخری جیہڑا اسی ذکر کراں گے، اوہ ہے جابر بن حیان۔ جابر بن حیان جیہڑا ہے، مغربی دنیا اوہنوں فادر آف کیمسٹری کہندی ہے۔ حکومت وقت نے جابر نوں بین الاقوامی شہرت جیہڑی سی، ایہہ ککھ نہیں سی پاندی اوہدی، کہ لوک آندے نیں دوروں دوروں ملکاں دے وچوں ایہدے کول سکھن واسطے، ایہدے کول بیٹھدے نیں۔ جابر بن حیان تے اوہدی فیملی they نال اینے کو ظلم کیتے گئے، اوہدی بڈھی والدہ نوں کوڑے مار مار کے شہید کر دتا گیا۔ تے اوہ وچارا ہجرت کرن تے مجبور ہویا، بصرہ تے عراق چلا گیا۔ چند سال گزارن توں بعد اوتھے وی شہرت تے پذیرائی نے اوہدی جان نہیں چھڈی۔ اوتھے دے حکمران نوں وی اپنی حکومت دا خطرہ پے گیا کہ کتے ساڈی حکومت واسطے خطرہ نہ بن جائے، تے اوہدے مگر لگ گئے۔ اک دن جابر نوں الزامات دی زد وچ لیا کے قاضی قضا دی عدالت دے وچ پیش کیتا تے کفر تے جادوگری دے فتوے لا کے اوہنوں قتل کر دتا گیا۔ ایہہ ساڈی بربادی دی داستان ہے مسلماناں دی کہ ایڈے ایڈے عظیم دماغ جنہاں توں یورپ نے استفادہ کیتا ہے، جنہاں توں جدید دور دے جیہڑے اج دے سائنسدان نیں، کیمیا دان، ریاضی دان، طبیعیات دے، کیمسٹری دے ماہر نیں، اوہناں نے استفادہ حاصل کیتا ہے تے ساری جدید سائنس دی، طب دی بنیاد ہی، IT دی بنیاد ہی اوہدے تے کھڑی ہے۔ تے ساڈے حکمراناں نے، ساڈے مولویاں نے کی کیتا؟ فتویٰ دے دتا جی ایہہ جادوگر ہے، ایہہ جی ملحد ہے، کافر ہے، ایہہ اللہ نوں نہیں مندا، ایہہ اللہ دے کماں چ، کارِ قدرت دے وچ مداخلت کر رہیا ہے۔ تے ایہہ جہالت ہی قوماں نوں برباد کردی ہے۔ تے ایہہ ساڈا زوال جیہڑا ہے مسلماناں دا، ایہہ کسے نے، یہودیاں نے سازش نہیں کیتی یا عیسائیاں نے سازش نہیں کیتی۔ ایہہ ساڈے جیہڑے نام نہاد علماء سیگے یا ساڈے جیہڑے بے دین حکمران سیگے اس دور دے، کم ظرف، ایہہ اوہناں نے اپنی شہرت، اوہناں دی شہرت توں خائف ہو کے اپنی حکومت لئی خطرہ سمجھدے سیگے تے اوہناں دے افکار نوں، اوہناں دی سوچ نوں اوہ سمجھدے سیگے کہ جادوگری ہے، اس طرح ہو ہی نہیں سکدا، کیونکہ اوہ جہالت دی زندگی گزار رہے سی۔ اس لئی اسی اپنی جیہڑی ہے اس ذلالت دا، بربادی دا تماشا جیہڑا ہے اوہ خود بنایا ہے، ساڈے حکمراناں نے تے ساڈے علماء سامنے۔